اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ میں حاجی شفت الحسن دی طرفوں تمام دوستاں نوں السلام علیکم۔ رم جھم سٹوڈیو وادیٔ سوہن نوشہرہ دی خصوصی فرمائش تے چند ڈیڈھ ڈوہڑے میں پڑھساں، امید ہے تساں دوستاں نوں پسند آسن۔ با اسی رب دی پکڑ اچ آ گئے آں، نہ مینڈا غلط خیال اے، وقت زوال اے۔ اسی لکھ توں ککھ دے ہو گئے آں، ساڈا صفت المندڑا حال اے، وقت زوال اے۔ تے ساڈے سر دے چھت چھت ڈھہہ گئے ہن، نالے مر گیا قیمتی مال اے، وقت زوال اے۔ پئیاں اجے تائیں ماواں روندیاں ہن، جیندے لڑھ پڑھ گئے ہن بال اے، وقت زوال اے۔ امیر سلطان صاحب، تہاڈے واسطے ڈوہڑا۔ با کتھے پردے صفت ال رہ گئے ہن، لتھا بوچھن شرم حیا دا، قہر خدا دا۔ بندے زر جاگیر دے فتنیاں توں چا قتل کریندن ماں دا، قہر خدا دا۔ تے پیو پتر دا دشمن بن گیا ہے، رہیا پیار نہ بھین بھرا دا، قہر خدا دا۔ لجپال جہان توں ٹر گئے ہن، تائیں بن گیا شغل وفا دا، قہر خدا دا۔ تے میرے خط دا ولدا کوئی نہیں آیا۔ میں لکھ لکھ چٹھیاں گھلیاں، مار پتھلیاں۔ غش جھٹے جھٹے پوندے کملی نوں، سئیاں آن ملیندیاں تلیاں، مار پتھلیاں۔ تے ارمان توں صفت ال ڈھاندی باندی، اے دیوے دل نوں آپ تسلیاں، مار پتھلیاں۔ سسی رل گئی خان دے راہواں تے، جیویں راہ تے باندیاں جھلیاں، مار پتھلیاں۔ تے توں ڈاکو ہوسیں سریاں دا، مجبور تے ظلم کما نہیں، کنگن لا نہیں۔ میرا پردہ ہے بے پرد نہ کر، ہتھ مینڈی عزت اچ پا نہیں، کنگن لا نہیں۔ تے اونوں صفت ال کجھ سمجھاویں ہا، اوئے اونوں صفت ال کجھ سمجھاویں ہا، میری پچھلی عمر ونجا نہیں، کنگن لا نہیں۔ میں دھی آں عزتاں والیاں دی، تیرے گھر وچ بھین تے ماں نہیں، کنگن لا نہیں۔ شفیق لاوے والا، تیرے واسطے خصوصی ڈوہڑا تے دوبارہ وت خصوصی ڈوہڑا۔ با میری وجہ توں کوئی نہ دکھ ویکھے، اسے گل دی رکھدا سند آں، غیرت مند آں۔ بے مقصد کہیں نوں کدے نہیں چھیڑا، بھلا میں کوئی شدت پسند آں، غیرت مند آں۔ تے خود صفت ال محنت کر کے کھانداں، نہ کہیں دا میں پابند آں، غیرت مند آں۔ تیری سوچ توں ودھ مضبوط آں میں، میں ایہہ جہی قیمتی تند آں، غیرت مند آں۔ جہان خان، با پینڈے پیار دے کچھنے بہوں اوکھے، جداں اندر نہ ہووے سچ اے، ایہہ کوئی کھچ اے۔ چھلے پیار دے لاہونے بہوں اوکھے، اے جداں ہتھ وچ ویندن جچ اے، ایہہ کوئی کھچ اے۔ تے نینی بھامڑ بجھدے اودراں دے، جداں بھامڑ ویندن مچ اے، ایہہ کوئی کھچ اے۔ کیویں پیار بھلاواں صفت ال دا، گیا نس نس دے وچ رچ اے، ایہہ کوئی کھچ اے۔ میں خصوصی اپنے بیٹے واسطے، با تینوں یاد اے ویلا بچپن دا، اساں تکنے عجب نظارے جھیل کنارے، دوواں باہناں گل وچ باہیں پا کے نالے گننے عرش توں تارے۔ تے کنگھی مار کے کئی ویری شوقاں توں تیرے صفت ال وال سوارے جھیل کنارے۔ او تساں ویکھ کے مکھ پرتا چھوڑے، اج ملے نہ او سجن پیارے جھیل کنارے۔ تے ہن ساہ دا یار وساہ کوئی نہیں۔ جہان خان، ہن ساہ دا یار وساہ کوئی نہیں۔ ہن پل دو پل دیاں ساہواں سجن مناواں۔ اوہدے ہجر دے وچ بے چینیاں توں پئیاں سکدیاں صفت ال باہواں سجن مناواں۔ تے جیہڑا دل تے لگا ہویا نفرت دا زنگ کھرچ کھرچ کے لاہواں سجن مناواں۔ میرا اس دے باجھ گزارا نہیں، گل مکدی یار مکاواں سجن مناواں۔ تے خصوصی ابرار بے واسطے، تیرے واسطے ڈوہڑا۔ با نکی عمر اچ دل لٹوائی بیٹھاں، دل چوری کیتے چوراں، کل دا چھوہراں۔ پیچے پیار دے پائے میں بھل کے پائے، پئیاں وس کے دتیاں ڈوراں۔ مختار عادل، تے میں کچے تے صفت ال ٹھلن دے لئی، ازمائش دے پیر نوں سوراں، کل دا چھوہراں۔ گھڑا سنگت دا ببریاں کر بیٹھاں، نواں وت کیوں یار ٹھکوراں، کل دا چھوہراں۔